اب انشاءاللہ و رحمان آپ کے سامنے بلا تاخیر خطاب فرمائیں گے پروفیسر شاہد اقبال حسینوی صاحب، انشاءاللہ تشریف لاتے ہیں اور ان کی موجودگی میں میں مختصر نعت کے لیے دعوت دیتا ہوں شاعر اسلام ولید یاسین کوکب صاحب۔ خدا نے جگتے نہیں بنایا، میرے نبی دی مثال کوئی، خدا نے جگتے نہیں بنایا، میرے نبی دی مثال کوئی، نہ اس تو ودیا کسے دی سیرت، نہ اس تو سوہنا جمال کوئی، کہہ دے سبحان اللہ، نہ اس تو ودیا کسے دی سیرت، نہ اس تو سوہنا جمال کوئی، سجا کے محفل فرشتیاں دی خدا بھی جس تے درود بھیجے، سجا کے محفل فرشتیاں دی خدا بھی جس تے درود بھیجے، کمال رتبہ حضور دائے، کمال رتبہ حضور دائے، نہیں ہے جس نو زوال کوئی، نہ اس تو ودیا کسے دی سیرت، نہ اس تو سوہنا جمال کوئی، دکھی دلانو قرار ونڈے، دکھی دلانو قرار ونڈے، او رحمتاں بے شمار ونڈے، نصیب وگڑے سوار دیندا، نصیب وگڑے سوار دیندا، کرے جے سائل سوال کوئی، نہ اس تو ودیا کسے دی سیرت، نہ اس تو سوہنا جمال کوئی، مقام آلے نبی دا حضرت حسین نے سر کٹا کے دسیا، مقام آلے نبی دا حضرت حسین نے سر کٹا کے دسیا، گواہی دے دی یہ کربلا وی، گواہی دے دی میں کربلا وی، نبی دے ورگی نہ آل کوئی، کہہ دے سبحان اللہ۔ آخری شعر، وہ تپت صحرا وہ گرم ریتا، وہ تپت صحرا وہ گرم ریتا، وہ ننگے پنڈے لٹایا جانا، وہ تپت صحرا وہ گرم ریتا، وہ ننگے پنڈے لٹایا جانا، ہے جس نو اپنی وفا دا دعویٰ، ہے جس نو اپنی وفا دا دعویٰ، دکھاوے بن کے بلال کوئی، کہہ دے سبحان اللہ، نہ اس تو سوہنا، نہ اس تو سوہنا، نہ اس تو سوہنا نبی دے ورگی نہ آل کوئی۔